اگلے دن میرے کول اک چڑھدے پنجاب دا بندہ بیٹھا تے مینوں کہندا، بائی تسیں لہندے پنجاب والے ودھیا او، تسیں پنجابی ورثہ سانبھ کے رکھیا ہویا۔ میں کہیا، بائی تینوں کیہنے کہیا؟ کہندا، ایداں ساڈے ایدھر چڑھدے پنجاب چ لوک گلاں کردے، نالے کہندا دیکھ تاں ایتھے کچیاں سڑکاں تے کچے گھر ہالے تک وی ہیگے آ، ساڈے تاں سارا کجھ ختم ہو گیا۔ میں کہیا، ویر سانوں وی ایں لگدا جیویں چڑھدے پنجاب نے سارا پنجابی ورثہ تے پنجابی بولی سانبھ کے رکھی ہوئی آ۔ کہندا، تہانوں کیہنے کہیا؟ میں کہیا، اسیں تہاڈیاں فلماں دیکھ کے اندازہ لایا۔ کہندا، نہیں نہیں بائی، اوہ تاں سارا کجھ نقلی ہوندا، ساڈے تاں ایہہ چیزاں رہ ای نہیں گئیاں، کوٹھیاں بن گئیاں، نالے لوک انگلش بولن لگ پئے۔ میں کہیا، فیر لہندے پنجاب دا توں کیویں کہہ سکدا کچیاں سڑکاں ویکھ کے، کچے گھر ویکھ کے؟ میں کہیا، کچے گھر تے کچیاں سڑکاں ورثہ نہیں ہوندا۔ ورثہ ہوندا تہاڈی بولی، ورثہ ہوندا تہاڈے ہیرو، ورثہ ہوندا تہاڈا اتہاس۔ میں کہیا، اوہ توں لہندے پنجاب چ دیکھیا؟ کہندا، نہیں دیکھیا۔ کہندا، پر ایتھوں دی پنجابی ودھیا۔ میں کہیا، یار پنجابی ودھیا، جیہڑے کوئی چار جی بولدے آ، چلو آپاں من لیندے آں ودھیا۔ میں کہیا، توں مینوں اک گل دس، توں ایتھے بیٹھا میرے کول ننکانہ صاحب دے وچ، تے ایتھے تیرے نال جیہڑے ملازم آ ڈیوٹی تے، کیہڑی زبان چ گل کردے آ؟ کہندا، اوہ ہندی جی بولدے آ، اردو جی بولدے آ۔ سب توں پہلاں اوہناں مینوں پچھیا، آپ کہاں سے آئے ہیں؟ ایہی گل اگلے دن بائی منجیت راجپورا دے نال میں انٹرویو دے وچ وی سانجھی کردا پیا سی، بلکہ اوہ میرے نال سانجھی کردے پئے سی کہ اسیں ایتھے آئے، ساڈے نال ہر بندہ اردو بولن دی کوشش کردا سی، بولدے وی سی۔ میں کہیا، توں لاہور دا وزٹ کیتا، تینوں کیویں لگا؟ کہندا، ایں لگا جیویں کوئی لکھنؤ دا شہر آ، ہر بندہ کہندا اردو زبان چ گل کردا۔ میں کہیا، توں کرتارپور صاحب گیا، اوتھے ملازماں تیرے نال کیہڑی زبان چ گل کیتی؟ کہندا، اردو زبان دے وچ۔ بہت کہندا گھٹ بندے سی جنہاں نے پنجابی دے وچ گل کیتی۔ تے میں کہیا، ویر، ایہہ فیر کچیاں سڑکاں تے کچے گھر ویکھ کے نہیں کہہ دئی دا ہوندا کہ ایہناں نے ورثہ سانبھیا۔ ایہہ تاں میں کہیا ڈویلپمنٹ۔ کہندا، نہیں یار، ساڈے ایہہ چیزاں ختم ہو گئیاں، ساڈے تاں سارے کوٹھیاں بن گئیاں۔ میں کہیا، ویر، تہاڈے کوٹھیاں بن گئیاں، اوہ ڈویلپمنٹ آ۔ تہاڈے کساناں دی بجلی اج وی فری آ، سانوں 2-2 لکھ روپیہ، 2.5 لکھ روپیہ بل آؤندا، 7 روپے یونٹ بجلی ساڈا فیر مہنگا ہو گیا۔ تے تسیں کینیڈا امریکہ نوں سر دے گئے، تہاڈے کول چار پیسے آ گئے، تسیں پکے گھر پا لئے، کچے گھر ڈھا تے۔ اج کیہدا دل کردا کہ اوہدی چھت جیہڑی بالیاں والی ہووے؟ آہ ہن بارش پے کے ہٹی آ، چھتاں چوندیاں ہون، کسے دا دل نہیں کردا۔ میں کہیا، ساڈے کول پیسہ نہیں ہیگا، اسیں تہاڈے توں 100 سال پچھے آں۔ جے ساڈے کول وی اج پیسے آ گئے تاں ہر بندے نے میں کہیا کوٹھی پا لینی آ تے گھر تک اپنے پکی سڑک لے کے جانی آ اوہنے۔ کہندا، ایہہ گل وی ٹھیک آ۔ میں کہیا، پچھے رہ گئی بولی دی گل۔ سارا ورثہ جیہڑا ہوندا نا، تہاڈی بولی نال جڑیا ہوندا، کیونکہ جیہڑیاں ورثے دیاں چیزاں ہوندیاں، سبھیاچار دیاں چیزاں ہوندیاں، جیویں ہل، پنجالی، منا وغیرہ چیزاں جیہڑیاں، تے ایہناں دے ناں ختم ہوندے جاندے آ۔ کیوں ختم ہوندے آ؟ کیونکہ ایہناں تھاں تے صنعتکاری آ گئی، ہلاں آ گئیاں، کراہا آ گیا، ڈسکاں آ گئیاں، روٹاویٹر آ گیا، ایہو جیہیاں چیزاں آ گئیاں۔ تاں ایہہ ساڈے جیہڑیاں کلچر دیاں چیزاں سیگیاں، ٹھیک اے، اوہ ساڈیاں ختم ہو گئیاں۔ تے اوہ جیویں اوہ ختم ہوئیاں، نال اوہ اکھر سی جیہڑے، اوہ وی ختم ہو گئے، ہل پنجالی آ، اوہ منیاں، اوہ وی ختم ہو گئیاں۔ میں کہیا، سارا ورثہ جیہڑا ہوندا نا، اوہ زبان دے ارد گرد گھمدا۔ تے جدوں زبان ای مر جائے، تے فیر میں کہیا، ورثہ کاہدا ہوندا؟ میں کہیا، تہاڈے لہندے پنجاب، ساڈے لہندے پنجاب دے وچ، میں کہیا، توں کتے پنجابی سکولاں، کالجاں دے وچ کتے اخبار، میں کہیا، اینے دن ہو گئے تینوں ایتھے آئے نوں، کوئی اخبار، کوئی ٹی وی، کوئی چیز دیکھی، کوئی نیوز دیکھی، کوئی تینوں پترکار پنجابی والا ملیا ہووے، پنجابی چینل یا جیہدے پنجاب نیوز لکھیا ہووے؟ کہندا، کوئی نہیں ملیا۔ تے میں کہیا، ایدھر فیر اپنے حساب دیکھ لا وی تہاڈے کول 7100 چینل آ اودھر۔ کہندا، بائی جی، ایداں ای آ، وڈے وڈے چینل آ۔ میں کہیا، تسیں کالے پوچے مارن تک جاندے او بورڈاں تے، جدوں کوئی پنجابی نوں تھلے کرن دی کوشش کردا تے ہندی نوں اتے لکھدا۔ کہندا، بائی ایویں ای آ، بھائی لکھے ہونی تے باقی سارے کہندا اٹھ پیندے آ۔ میں کہیا، تہاڈے اندر اک پیڑ اے کہ پنجابی زبان نوں کوئی ماڑا بولدا یا پنجابی سبھیاچار نوں کوئی ماڑا بولدا، میں کہیا، تسیں ڈانگاں لے کے روڈ تے آ جاندے او۔ کہندا، بائی اسیں آ جاندے آں۔ میں کہیا، ساڈے فیر ایتھے 20 واری، میں کہیا، سکولاں دے باہر پھٹے لکھ کے لائے اوہناں نے کہ پنجابی نہیں بولنی، ہے نا، پڑھاؤنی تاں بہت دور دی گل اے۔ میں کہیا، اج تک کسے نے بیان نہیں دتا۔ میں کہیا، تہاڈے کلاکار آ، تہاڈی انڈسٹری آ، تہاڈے وڈے وڈے سلیبرٹی آ، ایم پی، ایم ایل اے آ، تہاڈے منسٹر وغیرہ، میں کہیا، جدوں وی کتے کوئی گل آؤندی اے پنجابی تے ٹویٹ کردے آ۔ ساڈا میں کہیا اج تک کدی کسے نے، شہباز شریف آ، نواز شریف آ، عمران خان بڑی سوہنی پنجابی بول لیندا، کدی اج تک اوہنے پنجابی نہیں بولی، کدی اج تک اوہنے ٹویٹ نہیں کیتا۔ کہندا، بائی ایہہ وی گل آ۔ میں کہیا، بائی فرق بہت، پتہ کی آ؟ کہندا، کی فرق آ؟ میں کہیا، چڑھدے تے لہندے پنجاب دے وچ فرق جیہڑا مینوں لگدا اوہ آ۔ کہندا، کی؟ میں کہیا، تہاڈے اندر پیڑ آ، تسیں پیڑ محسوس کردے او، تہاڈے اندر دکھ آ اپنی ماں بولی نوں لے کے۔ ساڈے اندر پیڑ نہیں ہیگی۔ جیویں اج ساڈی 12 کروڑ تاں ساڈی آبادی آ، تسیں 2 کروڑ او، تہاڈے کول اپنی ماں بولی ہیگی آ، تہاڈا جدوں تک تسیں پنجابی the paper پاس نہیں کردے، تہانوں نوکری نہیں ملدی، تہانوں نمبر لینے پیندے آ گھٹو گھٹ اوہدے وچ چنگے بھلے، ہے نا۔ تے ساڈے میں کہیا ایدھر پنجابی ہے ای نہیں، وی تہاڈے اندر اک دکھ آ، تکلیف آ اپنے ورثے نوں لے کے، ساڈے اندر نہیں ہیگی۔ جیہڑی سمیں سمیں تے جدوں کوئی ہینتا کردا بندہ، تہاڈے اندر جاگ پیندی آ۔ بھلا صاحب ول ویکھ لو، کپل شرما دے شوਅ دے وچ اوہنے کتی نہوا تی اوہناں دی۔ ایداں ای ہور وی بڑیاں مثالاں اپنے کول۔ تے ساڈے میں کہیا اج تک جنے کلاکار آ، روٹیاں سیکدے رہے پنجابی توں، لیکن اج تک اوہناں نے کدی پنجابی دا ناں نہیں لیا، گانے پنجابی چ اوہناں نے گائے آ۔ سو میں کہیا ایہہ پیڑ دا فرق اے، ساڈے اندر پیڑ کوئی نہیں گی، تہاڈے اندر پیڑ ہیگی آ، ایہہ بڑی وڈی گل آ۔ باقی زمانے دے نال چلنا پیندا۔ کہندا، بائی ایداں نہیں، ساڈے لوک تاں انگلش بولن لگ پئے، باہر چلے گئے۔ میں کہیا، باہر چلے گئے، انگلش بولن لگ پئے، کوئی ماڑی گل نہیں، بہت چنگی گل اے، انگلش بولن لگ پئے، لیکن اپنا ورثہ نہیں بھلیا۔ اسیں اج وی کینیڈا امریکہ دے وچ پنجابیاں نوں دیکھدے آں یا سندے آں، تاں اوہ پنجابی بول رہے ہوندے آ، کوشش کردے آ اپنا ویاہ وی پنجابی سبھیاچار دے وچ کرن دی، ہے نا۔ تے ساڈے میں کہیا جیہڑے پنجابی سیالکوٹ، لاہور، اسلام آباد توں اوتھے جا چکے آ، لائلپور توں جا چکے آ کینیڈا، امریکہ، انگلینڈ دے وچ، تاں پنجابی بولدے ای نئیں۔ اوہناں دے نیانے نوں تاں پنجابی آؤندی نئیں، یا اردو بولدے نیں یا انگریزی بولدے نیں۔ ٹھیک آ، تہاڈے نیانے جس 80% انگلش بولدے نیں، میں کہیا تے 20% پنجابی تاں بولدے نیں۔ کہندا بائی گل سچی اے۔ میں کہیا سو گل ایہہ وے کہ ساڈے وچ ایہہ پیڑ کسے طریقے آ جائے نا لہندے پنجاب دے وچ، تے اسیں اپنی زبان بچا لئیے۔ تسیں وی ہلا مارو، اسیں وی ماریے، رل کے پرچار کریے کہ جدوں ساڈی ماں بولی سانوں دکھے کہ سکولاں چ نئیں ہے، اسیں اوہدے واسطے سارے بولیے۔ سانوں دکھے ساڈی ماں بولی دی ایتھے بےعزتی ہوئی آ، اسیں اوتھے سارے بولیے۔ سانوں پیڑ ہووے، دکھ ہووے، اسیں لڑیے، اٹھیے۔ سو میرا ویر، میں کہیا کوشش ایہہ وے کہ لوکاں دے اندر درد پیدا ہو جائے اپنی ماں بولی نوں لے کے۔ کہندا بائی گلاں تیریاں سچیاں۔ میں کہیا گلاں سچیاں نا، تے فیر ایویں میں کہیا نئیں کہیدا ہوندا، سارا ورثہ، ساری ثقافت جیہڑی ہوندی اے پنجاب دے ارد گرد، پنجابی زبان دے ارد گرد ساری ثقافت گھمدی اے۔ ٹھیک اے، جدوں زبان ای نئیں تے فیر ورثہ ای نئیں۔ سو اس کر کے میں کہیا سب توں پہلاں زبان، فیر کہو کہ باقی۔